دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا دو بیٹیاں جیڑا پالے گا نبی پاک دیاں حدیثاں دا ترجمہ دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا وہ تے اپنی آخرت بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا وہ پالیاں بچیاں تے کیتی شادی ہے پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں آگ تو ملی آزادی ہے کیتی بدر منیر منا دیئے کیتی بدر منیر منا دیئے جو حق دیرہ سمجھا گیا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأنا أشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم
بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وقال النبي صلى الله عليه وسلم من آل جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو ضم أصابعه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے کیا بات مدینے دی کیا بات مدینے دی خوشبوਆਂ ਵਿੱਚੋਂ خوشبو وکھری میرے نبی دے پسینے دی سونا سجدے پیندا اے سونا سجدے پیندا
سی امت میری بخشے اللہ سونا رو رو کہندا سی میں تیری من لئیے رب آکھے میں تیری من لئیے رب آکھے امت تیری ہووے گی وچ جنت دے ہر پاسے سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور فوز و فلا دیاں صد صد صدائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے اور فوز و فلا دیاں صد صد صدائیں دے جی پتھر زمانہ مارے سونا دعائیں دے او دی شان بلے بلے او دے نال کیڑا رلے کون ملے او دے نال او دی شان بلے بلے کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت دی خاطر سونا سمنتا کرندہ آیا سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت دی خاطر سونا منتا کرندہ آیا او کریم المزاج کرے دلان تے راج کون ملے او دے نال او کریم المزاج کرے دلان تے راج کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اور پتھر وساون ویری ہس کے دکھاوے سونا پتھر وساون ویری ہس کے دکھاوے سونا دشمن دی دیاں نویں چادراں پواوے سونا اور کنڈے وچھاون ویری ہس کے دکھاوے سونا دشمن دی دیاں نویں چادراں پواوے سونا او دی ملنی مثال بہوں مشکل محال کون ملے او دے نال او دی ملنی مثال بہوں مشکل محال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے ذات برحمت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دلال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار
میرے تیرے دل دی بہار سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بزرگوں اور دوستوں، رمضان المبارک دا برکتاں والا رحمتاں والا مہینہ ساڈے اُتے سایہ فگن اور ماہ مقدس ماہ عظیم ماہ رمضان بڑی تیزی دے نال اپنے اختتام دی طرف رواں دواں اللہ دے کولوں دعا ہے کہ جو اسی رمضان دے اندر قیام کیتے، رمضان اندر تراویاں پڑھیاں، روزے رکھے، اللہ تعالیٰ ساڑھے قرآن پڑھے، صدقہ و خیرات کیتا، مسجد تعاون کیتا، اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اللہ تعالیٰ ساڑھے سارے آواز سے ذریعہ نجات بنا دوے، اچھی آمین کہہ دو۔ اور اللہ سانو بقیہ دنہ دے اندر جڑے چند دن باقی نے، اللہ سانو زیادہ تو زیادہ رمضان دی قدر کرن دی، رمضان دے اندر عبادتاں کرن دی، سخاوتاں کرن دی، صدقہ و خیرات کرن دی، قرآن پڑھن دی، اللہ تعالیٰ راتاں دا قیام کرن دی اللہ توفیق عطا فرما دوے۔ حضرات عزیز وقار، اج دے خطبہ جمعہ المبارک دے مختصر ٹائم دے اندر میں تساں احباب دے سامنے بیٹی دی عظمت، بیٹی دی شان، بیٹی دا مقام بیان کرنا چاہنا۔ اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ حق اور سچ بیان کرن دی اللہ مالک مینوں توفیق عطا فرمائے، اور اللہ سانو سارے انو سن سنا کے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ واجب الاحترام بزرگوں اور دوستوں، اسلام دے اندر بیٹی نو مقام، بیٹی نو عظمت کیوں ملی، بیٹی نو شان کیوں ملی، اور قرآن اور حدیث دے اندر بیٹی دی عظمت اور بیٹی دی شان کیوں بیان کیتی گئی ہے؟ او دی وجہ ہے کہ اسلام تو پہلے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلا اس کائنات دی اندر ظلم و ستم اتنا بڑھ چکیا اور اتنا عام ہو چکیا سی کہ لوگ چھوٹیاں چھوٹیاں گلاں تو لڑائیاں کر دے، خاندانہ دے خاندان مٹتے چلے جاندے پر لڑائیاں ختم نہ ہوندیاں۔ جہالت اینی کہ لوگ غریبہ تے ظلم کرنا اپنی بہادری سمجھ دے، اور ظلم اس قدر زیادہ کہ راہ گیران لٹیا جاندہ، انہاں دا مال ہڑپ لیا جاندہ، عام لوگانوں تے لٹنا دور دی گل لے، حاجیاں نو لٹیا جاندہ، حاجیاں دا زیادہ راہ کھو لیا جاندہ، حاجیاں دا مال کھو لیا جاندہ، اور لوگ اپنی بہناں تے زیادتیاں کرنا، ظلم کرنا اپنی بہادری سمجھ دے، اور بیوہ عورتاں تے ظلم کیتا جاندہ، طلاق یافتہ عورتاں نہ کوئی گل کرنا برداشت نہ کردا، ظلم اتنا بڑھ چکیا اور جہالت اتنی بڑھ چکی سی کہ حضرات زیوکار لوگ بیت اللہ دا ننگے طواف کر دے تے انہوں عبادت سمجھ دے، بے حیائی اتنی بڑھ چکی اور اتنی عام ہو چکی سی، اور کسے دے گھر دے اندر بیٹا پیدا ہوندا خوشیاں منائیاں جاندیاں، حضرات زیوکار مٹھائیاں تقسیم کیتیاں جاندیاں، ایک دوسرے نو مبارکباد دتی جاندی، لئی جاندی، لیکن جدوں کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہوندی صفے ماتم وچ جاندا، کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہوندی لوگ افسوس کرن واسطے دے گھر دے اندر ہوندے، اور جدے گھر دے اندر بیٹی پیدا ہوندی او لوگاں تو منہ چھپاندا پھردا، لوگاں
تو لکدا پھردا حضرات زیوکار قرآن نے اس بات کا اعلان کیتا ہے. آئیے ذرا اللہ دا قرآن سے مات فرمائیے کہ جدوں اسلام تو پہلا اور اس معاشرے تو پہلا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا جدوں کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہوندی تے ادوں لوگ کی کرتے سن؟ قرآن نے اس بات کا اعلان کر دیتا ہے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جدو انہاں دے وچوں کسے نو بیٹی دی خوشخبری دتی جاندی قرآن نے بشیرہ دا لفظ استعمال کیتا ہے اور بشیرہ خوشخبری نو کیا جاندا ہے یعنی جدو بیٹی پیدا ہوندی ہے اللہ دی طرف خوشخبری ہویا کر دی ہے. اللہ ذوالجلال فرماندے نے جدو انہاں دے وچوں کسے نو بیٹی دی خوشخبری دتی جاندی مال کے کائنات نے فرمایا انہاں دے منہ بگڑ جاندے انہاں دے چہرے سیاہ ہو جاندے انہاں دے دل تنگ ہو جاندے. اللہ فرماندے نے اے لک دے پھر دے چھپ دے پھر دے حتیٰ کہ انہاں دا دل کردہ یا خودکشی کر لئیے تے یا اس پیدا ہون والی بچی نو زندہ درگور کر دئیے. حضرات زیوکار ظلم اتنا بڑھ چکے آئے جہالت اتنی بڑھ چکی ہے. اللہ ذوالجلال والاکرام واسطے تے اے لوگ جڑے نے اے بیٹیاں پسند کر دینے آندے نے فرشتے اللہ دیا بیٹیاں نے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے آئے اللہ فرما دینے جیڑیاں چیزاں اللہ واسطے پسند کر دینے فرشتیاں نو اللہ دیا بیٹیاں بنا دیتا. اللہ ذوالجلال فرما دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِمَا ضَرَبَ لِلرَّحْمَنِ مَثَلًا ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. اللہ فرما دینے جیڑیاں چیزاں اللہ دے نام لان دینے اللہ واسطے پسند کر دینے جدو انہاں نو اس چیز دی خوشخبری دیتی جاندی ہے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے. بیٹی پیدا ہوئے مسلمان دل تنگ کرے مسلمان دا شیوا نہیں اے مسلمان دا وطیرہ نہیں اے تے جہالت والے لوگاں دا کام میں اے تے جہلا دا کام میں اے تے جناب جہل لوگاں دا کام میں. بیٹی تے اللہ دی رحمت ہویا کر دیئے. حضرات زیوکار آئیے نہ ذرا غور کیجئے اے بیٹیاں نو زندہ درگور کر دیں دے بیٹیاں تے ظلم کیتا جاندہ بیٹیاں تے زیادتیاں کیتیاں جاندیاں اور بیٹیاں نو منحوس سمجھیا جاندہ. بیٹا پیدا ہوندہ تے خوشیاں منائیاں جاندیاں بیٹی پیدا ہوندی تے ماتم کیتا جاندہ افسوس کیتا جاندہ. حضرات زیوکار جدوں کسے نو بیٹی دی خوشخبری دیتی جاندی اے دا منہ سے ہو جاندہ کالا ہو جاندہ. آئیے نظر غور کیجئے جدوں میرے آقا علیہ السلام دی آمد ہوئی اللہ ذوالجلال والاکرام نو اس زمین دے اتے ترس آ گیا. اللہ نو روندیاں بلک دیاں سسک دیاں بچیاں اتے ترس آ گیا ہے. اللہ ذوالجلال والاکرام نو اس مظلوم انسانیت دے اتے ترس آ گیا ہے. اللہ نے اپنا آخری نبی پیغمبر پیدا کر دیتا ہے آخری نبی پیدا کر دیتا ہے. میرے آقا آئے اور جنہ بچیاں نو زندہ درگور کیتا جاندہ سی حضرات زیوکار انہاں بیٹیاں نو عظمتاں مل جاندیاں نے انہاں نو عزتاں مل جاندیاں نے اور جنہ بیوہ عورتاں نو حضرات زیوکار عزت دی نگاہ نال نہ ویکھیا جاندہ. میرے آقا علیہ السلام آئے انہاں دیاں سراں دے اوتے عزت دیاں چادراں رکھ دتیاں. میرے آقا علیہ السلام آئے اور جیڑے لٹیرے سن او محافظ بن جاندے نے اور جیڑے عزتاں دے ڈاکو سن او عزتاں دے محافظ بن جاندے نے. یہ کہن والے نے بڑی پیاری گل کیتی ہے فرماندے نے لوکی پوج دے سن پہ حجران لوگ اللہ تو اتنا دور ہو چکے سن کوئی پتھر نو سجدہ کرن دے آئے کوئی جناب کسے درخت نو سجدہ کرن دے آئے کسے مورتی نو سجدہ کیتا جا رہا اللہ تو بیگانے ہو چکے نے اور لوکی پوج دے سن پہ حجران حجر پتھر نو
فرماندے نے لوکی پوج دے سن پہ حجرانو او کوئی حجرانو کوئی شجرانو انہاں در در دیاں پجاریاں نو ایک در تے سونا جھکانا آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا سونا امام آیا اور ودے حوصلے کل کمزوران دے میرے آقا دی آمد تو بعد ودے حوصلے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیانو گڑ لانا آیا سونا دکھیانو گڑ لانا آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا سونا امام آیا اور بچیاں روندیاں تے ترلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی اللہ دا قرآن کہہ رہا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ ان آیتاں دا ترجمہ کیے بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی قبراں وچ پورے آ جاندا سی اوے انہاں بے بس تے مظلوماں لئی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا سونا رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا سونا امام آیا حضرات زیوکار مرضیاں میرے اللہ دیاں نے اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے اور اللہ جنوں چاہے کچھ بھی نہ عطا کرے جیڑی میں گل دسنا چاہنا جے بیٹا پیدا ہوئے پھر بھی اللہ دا شکر کرے کر جے بیٹی پیدا ہوئے پھر بھی اللہ دا شکر کرے کر جے اللہ کچھ بھی نہ دے صبر کرے کر آئیے نہ ذرا غور کیجئے قرآن دا اعلان سن لو نا قرآن کی کہہ رہے اپنا عقیدہ بنا کے لے جاؤ اور میرا قرآن دے حوالے نال عقیدہ نوٹ کر کے لے جاؤ میرا عقیدہ کی ہے اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا ویہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر آئیے نہ ذرا غور کیجئے میرے دوستو میرے بزرگوں میں جڑی گل دسنا چاہنا اللہ دا قرآن اعلان کر رہے آئے فرمایا زمین و آسمان دیاں بادشاہیاں اللہ دے کول نے زمین و آسمان دا نظام بنان والا چلان والا میرا اللہ ہے میرا اللہ ہی نہیں میرا اللہ ہے تے ہے بھی کلا ہے میرا اللہ زمین و آسمان دیاں بادشاہیاں چلان والا ہے اور زمین و آسمان نو پیدا کرنے والا ہے اور جیڑی چیز چاہے اللہ پیدا کر دے حضرات زیوکار آسمان بنائے تے اللہ نے زمین دا فرش بنایا تے اللہ نے اور تیاں دے تے اللہ پتر دے تے اللہ آئیے نظرہ غور کیجئے ان آیتاں دا ترجمہ میں اس انداز نال کرنا چاہنا واہ میرے مولا تے واہ میرے اللہ واہ میرے مولا تے واہ میرے اللہ سارے جہانانو پاڑے دے کلا سارے جہانانو پاڑے دے کلا اور مخلوق تیری تیرے تیرازی مخلوق تیری تیرے تیرازی
او ہر روز کھاندی پئی تازی، ہر روز کھاندی پئی تازی، ہر روز کھاندی پئی تازی۔ اے پتھر وچ کیڑا کھاوے ہرا تلا، واہ میرے مولا تے واہ میرے اللہ، او مٹی دے وچوں انگوری اگاوے، مٹی دے وچوں انگوری اگاوے، او تھوڑے دانے آندے لکھاں چا بناوے، او ہوا او سجن تے دشمن کھاوے تے نام کے گلا، واہ میرے مولا تے واہ میرے اللہ۔ ہواواں چ اڈ دے نے لکھاں پرندے، شیر چیتے بلے تے لکھاں درندے، اور رج رج کے کھاون تے کر کر تسلا، واہ میرے اللہ تے واہ میرے مولا۔ اللہ دا قرآن کہہ رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ فرمایا جو اللہ چاہے پیدا کر دے وے، کسے نو اللہ میرے پتر ہی عطا کر دے وے، کسے نو اللہ کلیاں بیٹیاں ہی عطا کر دے وے، کئیاں واسطے اللہ رلویاں بارشاں پا دے وے۔ حضرات زیوکار آئیے نظرہ غور کیجئے، شاہ عبدالغنی رحمت اللہ علیہ بڑے اللہ دے ولی گزرے نے، کاموں کی دے بزرگ جانتے نے۔ شاہ عبدالغنی رحمت اللہ علیہ ایک دن ممبر تے کھڑے نے تے قرآن دی آیت سامنے آ جاندی ہے تے ترجمہ اس انداز نال کر دینے تے شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں، ساری زندگی گزر جاندی ہے، نہ بیٹا ملیا نہ بیٹی ملی۔ دائیں پاسے ایک بزرگ بیٹھا ہے جنہوں اللہ نے کلیاں بیٹیاں عطا کیتیاں نے، بائیں پاسے ایک بزرگ بیٹھا ہے جنہوں اللہ پاک نے کلے بیٹے عطا کیتے نے، سامنے ایک بابا بیٹھا ہے جنہوں اللہ پاک نے بیٹیاں بیٹے رلویں عطا کر دیتے نے۔ تے شاہ جی قرآن دی آیت پڑھ دینے تے آندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا۔ شاہ جی فرماندے نے جنوں چاہے اللہ نریاں بیٹیاں عطا کر دے وے، جے نہیں یقین تے اس بابے نو ویکھ لو، انہوں اللہ پاک نے نریاں تیاں ہی عطا کیتیاں نے۔ پھر فرماندے نے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ فرماندے نے جنوں چاہے اللہ پاک کلے بیٹے عطا کر دے وے، جے نہیں یقین تے اس بابے نو ویکھ لو، انہوں اللہ پاک نے کلے بیٹے عطا کیتے نے۔ او یزوجہم ذکرانا و اناثا، جنوں چاہے اللہ بیٹیاں بیٹے رلویں عطا کر دے وے، جے نہیں یقین تے سامنے بزرگ نو ویکھ لو، انہوں اللہ پاک نے رلویں بیٹیاں بیٹے عطا کیتے نے۔ اللہ فرماندے نے او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما۔ فرماندے نے جنوں چاہے اللہ باج کر دے وے، اولاد والا سلسلہ ہی ختم کر دے وے، جنوں چاہے اللہ کچھ بھی نہ عطا کرے، جے نہیں یقین تے میں شاہ عبدالغنی نو ویکھ لو، مینوں اللہ پاک نے نہ بیٹی عطا کیتی ہے نہ بیٹا عطا کیتا ہے۔ حضرات بیٹیاں دے وے تے او دیاں مرضیاں نے، بیٹا دے وے تے او دیاں مرضیاں نے۔ آئیے نہ ذرا غور کیجئے، اولاد اللہ دی
نعمت ہے، اولاد اللہ دی رحمت ہے، لیکن اولاد وچوں بیٹی نو اللہ پاک نے بڑی عظمت عطا کیتی ہے، بیٹی نو اللہ پاک نے بڑی شان عطا کیتی ہے، اور تیاں دے وے پوت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، او تیاں دے وے پوت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، او لاکھ پاویں ہی جوان دے موتی رول نے اے سارے اختیار میرے اللہ کول نے۔ حضرات زیوکار میں جڑی گل دسنا چاہنا، اللہ جنوں چاہے بیٹے عطا کر دے، اللہ جنوں چاہے بیٹیاں عطا کر دے۔ اللہ دا قرآن اعلان کر رہا المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا دنیا دا مال تے بیٹے تے دنیا دا حسن ہے، دنیا دا مال تے بیٹے تے دنیا دا حسن ہے۔ فرمایا والباقیات الصالحات، اس آیت تو مراد مفسرین نے لے آئے کہ والباقیات الصالحات تو مراد بیٹیاں نے، کہ بیٹے دنیا دا حسن ہے، دنیا دا مال دنیا دا حسن ہے، پر بیٹیاں آخرت دا حسن ہے۔ بیٹیاں نال جے محبت کریں گا، بیٹیاں نال جے پیار کریں گا تے بیٹیاں آخرت دا حسن بن جان گیاں، آخرت اندر تیرے واسطے کامیابی دا ذریعہ تے سبب بن جان گیاں۔ آئیے میں بیٹی دی عظمت بیٹی دی شان بیان کراں۔ حضرات زیوکار میں جڑی گل دسنا چاہنا، امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اگر کسے دے گھر بیٹی پیدا ہوئے، بیٹی پیدا ہوئے تے نہ اے بیٹی دا عقیقہ کرے، نہ بیٹی دی خوشی کرے، بلکہ بیٹی دا نام سن کے دا منہ بن جائے، نہ بیٹی واسطے کسے کو مبارکباد وصول کرے، نہ بیٹی پیدا ہون تے خوشی کرے، امام ابن قیم فرماندے نے انہوں کوئی حق نہیں بندا اے دے گھر اندر بیٹا پیدا ہوئے تے بیٹے دا عقیقہ کرے، بیٹے دی خوشی منائے، بیٹے دی پیدائش دے موقع تے جلسہ کرائے، بیٹے واسطے خوشیاں کرے، مٹھائیاں تقسیم کرے تے خوشیاں منائے، اینو کوئی حق نہیں بندا۔ کیوں؟ اور جس اللہ نے اینو بیٹی دیتی سی، بیٹا بھی تے اس اللہ نہیں دیتا ہے۔ جے اللہ دی اس تخلیق تے اینے خوشی نہیں کیتی تے اس تخلیق تے خوشی کیوں کر رہا؟ بیٹی بھی تے اللہ پاک نے عطا کیتی سی تے بیٹا بھی تے اور عرشاں والے رب نہیں عطا کیتا ہے۔ حضرات زیوکار جدوں کسے دے کر دے اندر بیٹی پیدا ہوندی ہے، حضرات بیٹی پیدا ہوندی ہے، اے بیٹی ماں باپ واسطے رحمت بن جاندی ہے۔ بیٹیاں والے ہو تیاں والے ہو، اج بیٹی دی عظمت سن کے جاؤ گے تے دل پاک باغ ہو جائے گا، بیٹیاں والوں پریشانیاں ختم ہو جان گیاں۔ حضرات زیوکار جدوں بیٹی پیدا ہوندی ہے نا تے بیٹی اپنے ماپیاں واسطے رحمت بن کے آندی ہے، ایک گھر دے اندر رحمت بن کے آندی ہے۔ جدوں اے بیٹی جوان ہوندی ہے بھائیاں دی غیرت بن جاندی ہے، جدوں اے ہوئی بیٹی دی شادی کر دتی جاندی ہے اپنے خامد دی عزت بن جاندی ہے، تے جدوں شادی ہوندی ہے شادی ہون تو بعد اللہ پاک اینو بیٹا عطا کردا ہے یا بیٹی عطا کردا ہے، اے ماں بن جاندی ہے تے اللہ ذوالجلال اپنی جنت اے دیاں قدماں دے تھلے رکھ دیندے نے۔ یہ بیٹی دا مقام بیٹی دی شان ہے۔ حضرات زیوکار بیٹی نو جس لحاظ نال بھی دیکھو یہ بڑی عظمت ہے، بڑی شان ہے۔ آئیے نظر غور کیجئے، اللہ پاک نے اے جڑی جنت رکھی ہے اسے عورت دیاں قدماں دے تھلے رکھی ہے۔ جے تو بیٹی نو منحوس سمجھنا ہے، جے بیٹی والوں تیرا دل تنگ ہے، پھر تو سمجھ لے تو ماں دی شان دا بھی منکر ہے، کیونکہ جڑی آج بیٹی ہے کل نو کسے دی ماں بن والی ہے، کل آج بیٹی ہے کل نو کسے دی ماں بنے گی، جے اللہ پاک دیاں پیراں تھلے جنت رکھ دے گا۔ جے تو بیٹی دی شان دا منکر ہے پھر تو ماں دی شان دا بھی منکر ہے۔ حضرات زیوکار ذرا غور کر دے جانا، امام یعقوب بن بختار رحمت اللہ علیہ بڑے محدث گزرے نے اور
بڑے بڑے امام گزرے نے انہاں نو اللہ پاک نے 7 بیٹیاں عطا کیتیاں یا 9 بیٹیاں عطا کیتیاں ایک روایت میں چاہتا ہے 7 بیٹیاں ایک چاہتا ہے کہ انہاں نو اللہ پاک نے 9 بیٹیاں عطا کیتیاں جدوں بیٹی پیدا ہوندی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بڑے بڑے امام نے اور بڑے بڑے بزرگ نے اس امام دے کول اوندے نے تے آگے کی آندے نے اس بیر یا ابا یوسف حضرت یعقوب بن بختار رحمت اللہ علیہ دی کنیت ابو یوسف انہاں دے بیٹے دا نام یوسف ہے آندے ابو یوسف صبر کر جے اللہ پاک نے بیٹی دیتی ہے او دی رضا تے راضی ہو جا او دی رضا تے خوش ہو جا پریشان نہ ہو کیوں حضرت امام احمد بن حنبل فرماندے نے کیونکہ زیادہ نبیاں نو اللہ پاک نے بیٹیاں ہی عطا کیتیاں نے جننے اللہ دے نبی آئے نے نا انہاں نبیاں دے وچوں اللہ پاک نے اکثر نبیاں نو کلیاں بیٹیاں ہی عطا کیتیاں نے بیٹے اللہ پاک نے تھوڑیاں نبیاں نو عطا کیتے نے پر اللہ پاک نے بیٹیاں زیادہ نبیاں نو عطا کیتیاں نے کسے نبی نو اللہ پاک نے 11 بیٹیاں عطا کیتیاں کسے نبی نو اللہ پاک نے 9 بیٹیاں عطا کیتیاں کسے نبی نو اللہ پاک نے 7 بیٹیاں عطا کیتیاں میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا اگر بیٹی اتنی بری چیز ہوندی اللہ کدے چیز اپنے نبیاں نو عطا نہ کردا پتہ لگدا ہے بڑی قیمتی چیز ہے اے بڑیاں پیار کرن والیاں محبت کرن والیاں ہوندیاں نے تائیں تے اللہ پاک نے زیادہ نبیاں نو بیٹیاں ہی عطا کیتیاں نے جے چنگی چیز نہ ہوندی اللہ ذوالجلال دی قسم اللہ اپنے نبی نو 4 بیٹیاں دا کدے باپ نہ بناندا اوے پتراں دی فوج دتی حضرت یعقوب نو پتراں دی فوج دتی حضرت یعقوب نو نریاں دیاں دتیاں لوط محبوب نو دیاں تے پتر دتے حضرت ایوب نو کسے نو دتا کچھ نائی بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی نے ساری زندگی ترسدیاں گزر جاندی ہے پر اللہ پاک نے بیٹا عطا نہیں کیتا اللہ نے کلیاں بیٹیاں ہی عطا کر دیتیاں نے اے بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں کلیاں بیٹیاں بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردا او چکھے لذتاں اس بہار دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردا او چکھے لذتاں اس بہار دیاں انہوں کون پوچھے توے کیوں کرنا ہے اے تے مرضیاں رب غفار دیاں دارا سال عقیدے دیاں گندیاں نے اے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں حضرات زیوکار میں جڑی بات بیان کرنا چاہنا بیٹی اللہ دی رحمت تے بیٹا اللہ دی نعمت ہن غور کرنا بیٹی اللہ دی رحمت تے بیٹا اللہ دی نعمت نعمت دے متعلق سوال ہوئے گا پر رحمت دے متعلق سوال کوئی نہیں ہونا نعمت دے متعلق پوچھ ہونی ہے پر رحمت دے متعلق اللہ دے ہاں کوئی پوچھ نہیں ہونی ہن آئیے نظرہ غور کیجئے میں جڑی گل دسنا چاہنا اے بیٹیاں کنیاں قیمتی نے میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لا تکرہ البنات آقا فرماندے نے بیٹیاں نو منحوس نہ سمجھے آجے انہاں بیٹیاں دے ویلو منہ نہ پھیرے آجے آقا فرماندے نے انہاں بیٹیاں تو نفرت نہ کرے آجے کیونکہ اے بڑیاں پیار کرن والیاں ہوندیاں نے تے اے بڑیاں قیمتی ہوندیاں نے الفاظ حدیث دے نے اور میرے آقا علیہ السلام دی زبان مبارک آقا فرماندے نا بیٹیاں نہ نفرت نہیں کرنی اے بیٹیاں تے بڑا پیار کرن والیاں ہوندیاں نے ماپیاں
دے نال اے بیٹیاں تے بڑیاں قیمتی ہوندیاں نے جہاناں دے پیر فرماندے نے جتے بیٹے چھڑ جاندے نے اوتھے بیٹیاں کم آوندیاں نے بعض دفعہ اے بیٹیاں اپنے ماپیاں دیاں بیماریاں سانبھ لیندیاں نے آتے زیوکار چار چار پوت نے پانچ پانچ پتر نے پر جنازہ نکلدا ہے تے بیٹی دے گھروں نکلدا ہے ماں دا جنازہ اٹھدا ہے تے بیٹی دے گھروں اٹھدا ہے او کئی دفعہ پتر بھی ماپیاں نو کٹ دیندے نے پر اے جڑیاں بیٹیاں نے ماپیاں واسطے دامن بچھا لیندیاں نے اے تے ماپیاں واسطے اپنیاں جھولیاں بچھا لیندیاں نے آئیے ہن حدیث دی روح نال اس بیٹی دی عظمت سماعت فرما لو بیٹی دی شان سماعت فرما لو میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے جس بندے نو اللہ پاک نے دو بیٹیاں تا کر دتیاں جس بندے نو اللہ پاک نے دو تیاں تا کر دتیاں ہن اے بندہ جیڑا اے متھے وٹ نہیں پوندا اے جناب بیٹیاں ول ویکھ کے نفرت نہیں کردا اے بیٹیاں ول ویکھ کے اپنا منہ نہیں بناندا میرے آقا فرماندے نے دو بیٹیاں اللہ پاک نے عطا کیتیاں نے انہاں بیٹیاں دی پیدائش تے خوشی کردا ہے اللہ دے نبی فرماندے نے بیٹیاں پیدا ہوندیاں نے انہاں دی اچھی تربیت کردا ہے اے جدوں جوان ہو جاندیاں نے میرے آقا فرماندے نے انہاں دا اچھا رشتہ تلاش کر کے شادی کر دیندا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا کوئی نیک لڑکا لب کے انہاں دی شادی کر دیندا ہے جہاناں دے پیر علیہ السلام فرماندے نے دو بیٹیاں دی تربیت کرن والا بندہ انہاں دی اچھی جگہ تے شادی کرن والا بندہ فرمایا کل قیامت والے دن جنت وچ بھی جائے گا تے جنت اندر اللہ پاک اس بندے نو میں محمد دا ساتھ عطا فرما دے گا اللہ دے نبی نے انج دو انگلیاں دا اشارہ کر کے فرمایا ہا قضا و قضا فرمایا جڑا بندہ دو بیٹیاں دی تربیت کردا ہے دو بیٹیاں دے نال حسن سلوک کردا ہے دو بیٹیاں نال محبت کردا ہے فرمایا قیامت والے دن جنت اندر بھی جائے گا اور جنت اندر جائے گا میرے نال جنت وچ انج ہوئے گا جویں اے دو انگلاں کٹھیاں نے یعنی جویں اے دو انگلاں دے درمیان کوئی پردہ نہیں فرمایا اس بندے دے درمیان تے میرے درمیان کوئی پردہ نہیں ہوئے گا انہوں اللہ پاک جنت وچ میرا ساتھ نصیب فرمائے گا جڑا بندہ دو بیٹیاں دی تربیت کردا ہے جڑا بندہ دو بیٹیاں نال محبت کردا ہے دو بیٹیاں نال پیار کردا ہے حضرات زیوکار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھ جڑا نا جنت اندر یہ کوئی معمولی نعمت نہیں یہ اللہ پاک نصیباں والیاں نوں عطا کردا ہے نبی علیہ السلام دا ساتھ جنت ہوئے تے جنت وچ ساتھ میرے مصطفیٰ دا ہوئے اللہ دی قسم میری یہ محبت ہے میرا ایمان ہے کہ جنت بھی اتنی بڑی نعمت نہیں جتنی بڑی نعمت جنت وچ میرے نبی دا ساتھ اور اللہ پاک کنہ لوگوں نے عطا فرمائے گا ایک تے دو بیٹیاں دی تربیت کرنے والا حضرات دوسرا بندہ کون ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار میرے آقا علیہ السلام دا پروانہ میرے آقا دا دیوانہ نام کی ہے حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ ایک رات ساری رات میرے آقا دیاں خدمتاں کردے نے آقا دے سرانے بیٹھے رہندے نے کدوں آقا بیدار ہون تے میں آقا علیہ الصلوۃ والسلام واسطے وضو دا پانی پیش کراں میں نبی پاک دیاں خدمتاں کراں حضرات زیوکار کوئی ماں دیاں خدمتاں کردا ہے شان او دی بھی بڑی ہے کوئی باپ دیاں خدمتاں کردا ہے شان او دی بھی بڑی ہے کوئی بیوی اپنے خامد دیاں خدمتاں کردی ہے شان بڑی ہے پر میں او دی عظمت تو صدقے جاواں او جیڑا خدمتاں کردا ہے تے دوواں جہاناں دے سردار دیاں کردا ہے حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ ساری رات اس انتظار وچ رہندے نے اللہ دے نبی اٹھن گے میں نبی پاک دیاں خدمتاں کراں گا میرے آقا اٹھ دے نے حضرت ربیعہ بن کعب رضی اللہ تعالی عنہ انج پانی والا لوٹا برتن لے کے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اوندے نے آقا نو وضو کرایا میرے آقا وضو کر دے نے میرے آقا خوش ہو جاندے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت ربیعہ نو آندے نے ربیعہ میں اج
تیرے تو راضی ہو گیا وا، میں تیرے تو خوش ہو گیا وا، اج منگ کی منگنا چاہنا ہے، جو منگے گا میں رب کو لے کے دے دواں گا۔ اور میرے تیرے ورگا دنیا دا لالچی بندہ ہوندا دنیا منگ لیندا، دنیا دی عیش و عشرت منگ لیندا، دنیا دیاں دولتاں منگ لیندا، پر میرے نبی دا صحابی ہے حضرت ربیعہ بن کعب آندے نے سونیا محبوبہ جے رب کولوں کچھ لے کے دینا جے پھر مینوں رب دے کولوں جنت وچ اپنا گوانڈ لے کے دے دیو، سونیا جنت وچ مینوں رب دے کولوں اپنا پڑوس لے کے دے دیو۔ حضرت ذیوقار حضرت ربیعہ نو میرے آقا کی فرماندے نے؟ آقا فرماندے نے نفل بہتے پڑھیا کر، سجدے بہتے کریا کر، سجدے بہتے کریں گا اللہ قیامت والے دن جنت بھی عطا کرے گا تے جنت اندر میرا ساتھ بھی عطا کر دے گا۔ وہ آقا دیاں جننے اپنائیاں سنتا، آقا دیاں جننے اپنائیاں سنتا، جنت وچ آقا دے نال ہوے گا، آقا دیاں مدنی دیاں جننے اپنائیاں سنتا، جنت وچ آقا دے نال ہوے گا، اور ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، ساتھ جنوں آقا دا بھئی ساتھ جنوں آقا دا ساتھ جنوں مدنی دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوے گا، آقا دیاں مدنی دیاں جننے اپنائیاں سنتا، جنت چ آقا دے نال ہوے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا دا رتبہ کمال ہوے گا، اور آقا جد سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، آقا جد سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، ہاتھ وچ ڈاچی دی مہار پھڑ کے، ہاتھ وچ ڈاچی دی مہار پھڑ کے، اگے اگے چلدا بلال ہوے گا، بھئی ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا دا مرتبہ کمال ہوے گا۔ حضرات ذیوقار بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کر دیاں نے، اے بیٹیاں اللہ پاک دی رحمت ہویا کر دیاں نے، نبی پاک فرماندے نے جڑا بندہ دو بچیاں دی تربیت کرتا ہے، دو بیٹیاں دی تربیت کرتا ہے، آقا فرماندے نے اللہ پاک جنت اندر میرا ساتھ نصیب فرما دے گا۔ تے دوسری روایت دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے بیٹیاں والی نعمت دیتی، جس بندے نو اللہ پاک نے بیٹیاں دے کے ازمایا، اللہ نے بہتیاں بیٹیاں عطا کر دیتیاں، اللہ نے ازما کے ویکھیا میں بیٹیاں دواں گا، اے بھلا کرتا کی ہے، اے میرا شکر کرتا ہے کہ نہ شکری کرتا ہے، اے میری ہے میرے گلے تے شکوے کرتا ہے یا صبر کرتا ہے۔ میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ پاک نے بیٹیاں والی نعمت دے کے ازمایا، جگاں دے پیر فرماندے نے اے بیٹیاں دی پیدائش تے ناراض نہیں ہوندا، بیٹیاں دی پیدائش تے خوش ہوندا ہے، اور انہاں بیٹیاں دے نال حسن سلوک کردا ہے، انہاں بیٹیاں دے نال محبت کردا ہے، انہاں بیٹیاں نال پیار کردا ہے۔ جہانہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا، ایک پاسے جہنم دی اگ بلدی ہوئے گی، ایک پاسے اے باپ ہوئے گا، فرمایا بیٹیاں آن گیاں تے بیٹیاں جہنم دے درمیان تے اپنے باپ دے درمیان پردہ بن جان گیاں، اے بیٹیاں جڑیاں نے جہنم دے درمیان ایک آٹ بن جان گیاں، پردہ بن جان گیاں، اپنے باپ نو جہنم وچ نہیں جان دین گیاں۔ او بیٹیاں دی پیدائش ہوئے ناراض نہ ہویا کر، پھر انہاں واسطے اچھے انتظام کریا کر، انہاں دے نال حسن سلوک نال پیش آیا کر، تو اپنا فرض خوش ہو کے ادا کرے گا، تیرا فرض بھی ادا ہو جائے گا۔ آسمان تے عرشاں والا رب
بھی راضی ہو جائے گا۔ آئیے دوسری روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، حضرت عقبہ بن عامر فرماندے نے، جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں، اے بیٹیاں دی پیدائش تے خوش ہوندا ہے۔ فرمایا کہ بیٹیاں نو اچھا کھلاندا ہے، بیٹیاں نو اچھا پہلاندا ہے، اپنی حیثیت دے مطابق بیٹیاں نو اچھا پہناندا ہے۔ حضرات عزیز وقار جویں بیٹیاں دے نال محبت کرنا ہے اوویں بیٹیاں دے نال بھی کریا کر، جویں بیٹیاں نو اعلیٰ تو اعلیٰ مہنگے تو مہنگے سوٹ بوٹ لے آ کے دینا ہے، ایویں بیٹیاں واسطے بھی انتظام کریا کر، جویں بیٹیاں واسطے مشروبات دا انتظام کرنا ہے اوویں بیٹیاں واسطے بھی کریا کر، جویں بیٹیاں واسطے اچھے کھانیاں دا انتظام کرنا ہے، جویں بیٹیاں واسطے کرنا ہے بیٹیاں واسطے بھی کریا کر۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، جڑا بیٹیاں نو اچھا کھلاندا ہے اچھا پہلاندا ہے، فرمایا قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں اپنے باپ دا بازو پکڑ کے رب دیاں جنتاں وچ لے جان گیاں۔ اے بیٹی دی عظمت ہے، بیٹی دی شان، بیٹی دا مقام جو اللہ پاک دے نبی نے بیان کیتا۔ فرمایا جڑا بیٹیاں نو کھلاندا ہے اچھا پہناندا ہے، بیٹیاں نو سینے نال لاوندا ہے، نفرت نہیں کرتا، فرمایا قیامت والے دن اے بیٹیاں جڑیاں نے اپنے باپ دا بازو پکڑ کے رب دیاں جنتاں دا مہمان بنا دین گیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے، میرے نبی دے کول ایک نبی پاک دا صحابی بیٹھا ہے، انج اے زمین تے بیٹھا ہے، چونکڑی مار کے زمین تے بیٹھا ہے، ایک ایدہ بیٹا دوڑتا ہویا آیا، اس صحابی نے اپنے بیٹے دی پیشانی تے بوسا لیا، نال سینے نال لایا تے اپنے دائیں پاسے بڑا بٹھا لیا۔ دوسرے نمبر تے تھوڑی دیر تو بعد دی بیٹی ہوندی ہے، انج بازو تو پکڑ گئے، انج دائیں پاسے بائیں پاسے بٹھا دیندہ ہے، نہ بوسا لیا تے نہ اپنی بیٹی نو اپنے سینے نال لایا۔ تے میرے آقا علیہ السلام یہ دیوال بے کے فوراں میرے آقا نے دی صلاح کر دیتی ہے۔ آقا فرماندے نے اوے بیٹے نو سینے نہ لاؤن والے او بیٹے دا بوسا لین والے انصاف کوئی نہیں ہو کیتا، بیٹا آیا ہے محبت کیتی ہو، بیٹی آئی ہو تے نفرت نال پیچھے بٹھا دیتا ہی۔ آقا فرماندے نے او مکے دے پرانے مشرکاں والی گل تیرے وچوں اجے تک نہیں گئی، او پرانے بدوواں والا سرہ تیرے وچوں نہیں گیا، وہ بھی اپنیاں بیٹیاں دے نال ایویں نفرت کریا کر دے سی۔ آقا نے اسے وقت یہ نو ٹال دیتا ہے۔ آقا فرماندے نے تو انصاف کوئی نہیں کیتا، حضرات پیار بنڈن اندر بھی انصاف کریا کر، جدوں بیٹیاں واسطے کوئی چیز لے کے آئے بیٹیاں نو بھی دیا کر، جے بیٹیاں نال پیار کرنا ہے تے بیٹیاں نال بھی پیار کریا کر، بیٹیاں نال بھی محبت کریا کر۔ آئیے نظر غور کیجئے، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کیتیاں نے، اگر بیٹیاں منحوس ہوندیاں، اگر بیٹیاں چنگیاں نہ ہوندیاں، اچھیاں چیزاں نہ ہوندیاں، اللہ پاک میرے نبی نو کدے بیٹیاں عطا ہی نہ کردا۔ تے آئیے نہ ہن انہاں حدیثاں دا ترجمہ ذرا سندا جائیں۔ 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا، 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، 2 بیٹیاں جیڑا پالے گا، نبی پاک دیاں حدیثاں دا ترجمہ، 2 بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، پالے خوب سنبھالے گا، وہ تے اپنی آخرت بنا گیا، 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا۔ او پالیاں بچیاں تے کیتی شادی ہے، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، انہوں
اگ تو ملی آزادی کیتی بدر منیر مناتی کیتی بدر منیر مناتی جو حق دی راہ سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا بیٹی روندی تے گرلاندی سی بیٹی روندی تے گرلاندی سی نبی پاک دی آمد تو پہلا بیٹی روندی تے گرلاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی جو زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا بیٹی خوشبو بریا پھول لوگو اینا بیٹیاں نال نفرت نہ کریا کر بیٹیاں محبت کریا کر پیار کریا کر بیٹیاں تیرے واسطے رحمت بن کے آئیاں نے اے بیٹیاں کردہ ہار سنگار نے اینا بیٹیاں دے نال کراندر رونکا ہوندیاں نے اور بیٹی خوشبو بریا پھول لوگو نہ ملن بازارویں مل لوگو ہیرا لال موتین مل لوگو کاری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا وہ بیٹی بہن بیوی کتے ماں لوگو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو ہندی اپنی اپنی تھا لوگو ہندی جنت دی چھا لوگو ہندی جنت دی چھا لوگو سونا رحمت جڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا وہ تے اعلیٰ رتبے پا گیا آئیے نہ ذرا غور کیجئے اللہ پاک بیٹیاں عطا کرے تے اللہ پاویں کافرانو عطا کر دے وے اللہ نہ کرے تے پاویں اپنی نبیاں نو عطا نہ کرے حضرات زیوکار آئیے نہ ذرا غور کیجئے میرے پاک پیغمبر علیہ السلام دا کارے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا حجرائے مسلم شریف دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام گھر وچ موجود کوئی نہیں اما جی عائشہ صدیقہ کلیاں گھر وچ موجود نے انج دروازہ کھٹکدا ہے دروازے تے دستک ہوندی ہے اما جی عائشہ صدیقہ باہر نکلدیاں نے دروازہ کھولیا ذرا غور کرنا اما جی عائشہ جدوں باہر نکلدیاں نے نظراں پیندیاں نے ایک ماں نال دو بچیاں نے ایک بڑی تے نال دو بیٹیاں نے نال دو بچیاں نے ایک ماں تے نال دو بیٹیاں نے اما جی عائشہ نو کہن لگیاں اما جی میریاں بیٹیاں بھکھیاں نے میریاں بیٹیاں کئیاں دینا تو بھکھیاں نے گھر وچ کوئی کھان نو چیز ہے تے سانو دے دیو نا اما جی عائشہ صدیقہ دے گھر دے اندر اکو ہی کھجور ہے اور نبیاں دے سردار دا گھر تے گھر دے اندر ایک کھجور ہے اما جی عائشہ صدیقہ او کھجور چک دیاں نے صدقہ کر دیندیاں نے اس عورت نو دے دیندیاں نے اس عورت نے انج کر کے کھجور دے دو ٹکڑے کیتے نے ایک اپنی بیٹی نو دے دیتی ہے تے دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا ہے انج گٹھڑی اپنے منہ وچ پا کے چوسنا شروع کر دیندی ہے اما جی عائشہ صدیقہ نے منظر ویکھیا تے کلیجے نو رگ پہ جاندا ہے کیوں اما جی عائشہ صدیقہ ساری زندگی اللہ کو مانگ دیاں رہیاں اللہ نے نہ بیٹا دیتا نہ اللہ پاک نے بیٹی دیتی اے منظر ویکھیا ماں دی ممتا ویکھی ماں دی بیٹیاں نال محبت ویکھی حضرات دل پر آوندا ہے اکھاں وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے رون لگ پیندیاں نے شام دا ٹائم ہویا میرے آقا گھر دے اندر تشریف لے آندے نے آقا دیاں نظراں
بی بی عائشہ دے آنسوؤں تے پہ جاندیاں نے آپ فرماندے نے پیاری عائشہ روندی کیوں ہے گل کی ہے اماں جی عائشہ فرماندیاں نے سونیا اج میں بڑا ایک عجیب منظر ویکھے آئے سونیا ایک عورت آئی او دے نال دو بیٹیاں نے اس ماں دی میں محبت ویکھ کے حیران ہو گئی سونیا محبوبہ اس ماں نے اپنی پرواہ نہیں کیتی اپنی دوواں بچیاں نو کھجور دے دیتی ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے پیاری عائشہ گل سن لے قیامت دا دن ہوئے گا او ماں تے او باپ جڑے بیٹیاں نال شفقت کرتے نے جڑے بیٹیاں نو کھلاندے نے پلاندے نے آقا فرماندے نے اے بیٹیاں قیامت والے دن اپنے ماں باپ نو بازواں تو پکڑ کے رب دیاں جنتاں دا مہمان بنا دین گیاں اے بیٹیاں بڑیاں قیمتی نے بڑیاں قیمتی چیزاں نے حضرات خوشخبریاں میں نہیں دے رہا بلکہ جہانہ دے پیر نے خوشخبریاں دیتیاں نے آقا نو ایک بندہ کہن لگا سونیا تسی آکھیا جیڑا بندہ دو بیٹیاں نو پالدا ہے سونیا جے تیناں نو پالے میرے آقا فرماندے نے پھر بھی جنتی بن جائے گا ایک کہن لگا سونیا جے ایک بیٹی دا باپ ہوئے آقا فرماندے نے پھر بھی یہ بیٹی دے واسطے جنت وچ جان دا ذریعہ تے سبب بن جائے گی حضرات عزیز وقار آئیے نا ذرا غور کیجئے میرے پاک پیغمبر اسلام نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کی دیاں اے رحمت تے اللہ پاک نے میرے نبی نو رحمت عطا کر دیتیاں نے اے 4 بیٹیاں عطا کی دیاں تے میرے نبی نو اپنیاں بیٹیاں نال محبت کنی ہے پیار کنا ہے آئیے نا ذرا غور کیجئے میرے پاک پیغمبر اسلام دی سب تو بڑی بیٹی نام زینب ہے حضرات عزیز وقار میرے آقا علیہ السلام ہجرت کر کے مدینے آ جاندے نے انہاں دا خاوند ابو العاص مسلمان کوئی نہیں ہویا میدان بدر دے اندر میرے آقا دے مقابلے دے اندر آ جاندا ہے میرے آقا دے صحابہ نے انہوں قید کر لے آئے ابو العاص حضرت زینب دا شوہر ہے میرے آقا علیہ السلام دا دماد ہے انہوں پکڑیا جاندا ہے میرے آقا نے انہوں اس شرط تے آزاد کر دیتا ہے ابو العاص مکے جا کے میری بیٹی زینب نو میرے کوڑ پیج دیں 2 سال سوا 2 سال گزر گئے نے میں اپنی بیٹی دا چہرہ تک نہیں تکیا میرا دل کرتا ہے اپنی بیٹی نو ملن واسطے تے جا کے میری بیٹی نو مدینے بھیج دیں ابو العاص نے وعدہ کر لیا سونیا میں مکے جا کے تہاڈی بیٹی زینب نو مدینے بھیج دواں گا اے ابو العاص جاندا ہے تے ایک سواری تے حضرت زینب نو بٹھا دیندا ہے نال حضرت زینب دا دیور آ جاندا ہے رستے دے اندر جدوں آئے نا جنگلہ دے اندر آئے نا پہاڑی علاقے دے اندر جدوں آئے نا مکے دے مشرکاں نو پتہ لگ جاندا ہے آندے نے او نبی دی بیٹی مکہ چھڈ کے جا رہی ہے جس نبی نے سانو پریشان کیتا جس نبی نے سانو لڑایا جس نبی نے یاراں نے بدر دے اندر ساڈے 70 ساتھی مار دیتے نے او دی بیٹی زندہ سلامت کیویں جا سکدی ہے حبار بن اسود نیزہ لے کے میرے آقا دی بیٹی دے پیچھے آ جاندا ہے رستے اندر آ کے انج میرے آقا دی بیٹی حضرت زینب سواری تے بیٹھ کے جا رہی ہے انج آ کے دھکا ماردا ہے حضرت زینب زمین تے گر جاندیاں نے پتھراں تے گردیاں نے چوٹاں بے شمار لگ جاندیاں نے حضرت زینب دے پیٹ دی اندر اللہ ذوالجلال والاکرام دی رحمت دی امید ہے اور بچہ بھی ضائع ہو جاندا ہے حضرت زینب زخمی حالت دے اندر نے تے اے حبار بن اسود نیزہ مارن لگدا ہے تے حضرت زینب دا دیور آیا انج نیزہ پکڑ لیا ہے کہن لگا اے حبار کیوں انہاں ظلم کرنا ہے کیوں انہاں زیادتیاں کرنا ہے اور تہاڈی دشمنی نبی نال ہوئے گی انہاں بیٹیاں دا کی قصور ہے انہاں دا کی جرم ہے اس بیٹی تے کیوں زیادتیاں ظلم کرنا ہے حضرت ذیوقار سردار ابو سفیان آیا حضرت زینب نو سواری تے بٹھا کے مدینے دیاں راواں تے پا دیندا ہے ادھر میرے آقا علیہ السلام روز اپنی بیٹی دا انتظار کردے نے روز میرے آقا علیہ
السلام مکے دے راواں تے آ کے انتظاریاں کردے نے کافی دن گزر جاندے نے جدوں بیٹی زینب نہ آئی تے میرے آقا حضرت زید نو آندے نے جا کے مکے دے رستے تے ویکھ کے آ کے تے میری بیٹی تے اوندی ہوئے گی نا تاکہ میں جاواں میں مدینےوں باہر جا کے اپنی بیٹی دا استقبال کراں میں مکے دے راواں تے جا کے بیٹی دا استقبال کراں حضرت ذی وقار حضرت زید جاندے نے ویندے نے نبی پاک دی بیٹی آ رہی ہے نبی پاک نو جا کے دسیا سونیا تواڈی بیٹی آ رہی ہے مدینے دے قریب پہنچ چکی ہے میرے آقا دوڑ کے جاندے نے حضرت ذی وقار تاریخ دیاں کتاباں تے لکھیا ہے کہ میرے آقا علیہ السلام اننے بے چین بے قرار ہو کے اٹھدے نے میرے آقا دی چادر ادھی زمین تے لٹکدی جا رہی ہے ادھی میرے آقا دے کندھے مبارک تے وے میرے آقا دوڑدے جا رہے نے سامنے اپنی بیٹی نو ویکھیا تے میرے آقا دوڑ کے جاندے نے ادھروں بیٹی دوڑ کے اوندی ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر نے اپنی بیٹی نو اپنے سینے نال لا لیا ہے بیٹی نے اپنے باپ دا سینہ ویکھیا باپ دا چہرہ ویکھیا تے زار زار رون لگ پیندی ہے 2.25 سال تو بعد باپ بیٹی دی ملاقات ہوئی ہے بیٹی نے بابے دا چہرہ ویکھیا جگاں دے پیر دا چہرہ انور ویکھیا زار زار رونا شروع کر دیندیاں نے میرے پاک پیغمبر اسلام روندیاں روندیاں زمین تے بہ جاندے نے بیٹی بھی زمین تے بہ جاندی ہے انج بیٹی زینب نے اپنا سر نبی پاک دی گود وچ رکھیا ہے روئی جا رہیاں نے آپ نالے سر تے ہاتھ پھیردے نے نالے آندے نے بیٹی دکھی کیوں ہونی ہے اینا روندی کیوں ہے گل کی ہے بیٹی نے سارا ماجرا دس دیتا ہے او جیڑا نبی ساری کائنات واسطے رحمت بن کے آیا ہے اس نبی نے حکم جاری کر دیتا ہے اور جس ظالم نے میری بیٹی نو پریشان کیتا ہے اگر او کعبۃ اللہ دے خلاف نال چمٹیا بھی نظر آئے تے اونوں قتل کر دیتا جائے حبار بن اسود نو پتہ لگ گیا ہے میرے قتل دے منصوبے بن گئے نے اے لکدا لکاندا میرے آقا دے کول آ جاندا ایں جا کے سامنے ہاتھ بن لیندا ہے آندا سونیا میں ایو بد نصیب ہاں جنے تواڈی بیٹی تے ظلم کیتا ہے تے سونیا میں معافیاں منگن واسطے آیا سونیا اگر چاہو تے مینوں معاف کر دیو چاہو تے مینوں قتل کر دیو میرے آقا دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے آقا نے چہرہ دوسری پاسے کر لیا آقا فرماندے نے جا حبار میں تینوں معاف کر دیتا ہے پر حبار گل سن لے اج تو بعد میں محمد دی آنکھاں دے سامنے نہ آئی کیونکہ جدوں تو میری آنکھاں دے سامنے آئے گا مینوں اپنی بیٹی دا چہرہ یاد آ جائے گا حضرات ذی وقار دوسریاں میرے آقا دیاں 2 بیٹیاں ایک دا نام ام کلثوم ایک دا نام حضرت رقیہ ہے میرے آقا علیہ السلام جدوں بدر تو واپس آئے نا کہ حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلے دنیا جانیاں نے میرے آقا اپنی بیٹی دی قبر تے آئے میرے آقا علیہ السلام اپنی بیٹی دی قبر تے آ کے زار زار روئی جا رہے نے میرے آقا دی اکھاں وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے حضرات جے میرے نبی نو اپنی بیٹیاں نال محبت نہ ہوندی میرے آقا علیہ السلام اپنی قیمتی اکھاں وچوں آنسو کیوں بہاندے آقا علیہ السلام بیٹیاں دی محبت اندر رو رہے نے ام کلثوم فوت ہویاں میرے آقا قبر تے کھلو کے پھر بھی زار زار روئی جا رہے نے پھر بھی میرے آقا دی اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے حضرات ذی وقار دی چوتھی بیٹی میرے آقا دی جدا نام حضرت فاطمہ الزہرا ہے اور جدوں بیٹیاں دے نال نفرت کیتی جاندی سی اس وقت میرے آقا نے گل کہی سی فاطمہ تو بیضۃ منی اے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے اور بیٹیاں نال محبت کرن والے ہو خوش ہو جاؤ اور تواڈے قائد نے بھی اپنی بیٹیاں نال محبت کیتی ہے تواڈے پیر و مرشد نے بھی اپنی بیٹیاں نال پیار کیتا ہے آقا فرماندے نے فاطمہ تو بیضۃ منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جنہیں میری فاطمہ نو دکھ دیتا گویا کہ انہیں میں نو دکھ دیتا جنہیں میری فاطمہ نو خوش کیتا انہیں گویا کہ میں نو خوش کیتا حضرات ذی وقار میرے آقا دی یہ کون بیٹی ہے میرے نبی نو اپنی اس بیٹی نال محبت ہی بڑی ہے میرے نبی نو اپنی اس بیٹی نال پیار ہی بڑا عمر 6 سال دی ہے تے میرے آقا کعبۃ اللہ
اللہ دے دامن دے اندر نماز پڑھن دے نے میرے آقا سجدے اندر جان دے نے تے ابو جہل اینڈ کمپنی آندی ہے انہاں نے ایک گندی اون دی اوجری پھڑی ہے تے میرے آقا علیہ السلام دی کمر مبارک تے رکھ دیتی ہے آقا سجدے اندر نے تے میرے آقا علیہ السلام دی کمر مبارک دے ہوتے اونٹ دیاں گندیاں اوجریاں رکھ دیتیاں جاندیاں نے حضرت عبداللہ بن مسعود میرے نبی دا صحابی ہے قد چھوٹا جے آئے قد چھوٹا جے آئے تے انج پتلے جے نے انہاں نو پتہ لگیا اوندے نے تے اونٹ دی اوتری اتارن دی کوشش کردے نے پر نہیں اتاری گئی انج بے چین بے قرار ہو کے نکلدے نے دوڑ دے نے مکے دیاں گلیاں دے اندر ویکھیا کہ میرے آقا دی ننھی منی بیٹی فاطمہ بچیاں دے نال کھیل دی پئی ہے بچیاں دے نال جویں بچے کھیل دے نے کھیل دی پئی ہے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نی فاطمہ تو ایتھے کھیلنی ہے پئی تے تیرے بابے دی کمر دے اوتے ظالماں نے اونٹ دیاں گندیاں اوجریاں رکھ دتیاں نے اوے فاطمہ دی عمر تھوڑی ہے پر پھر بھی فاطمہ دوڑ کے اوندیاں نے اپنے بابے دے کول اوندیاں نے انج چن چار جانے نے انہاں نے اونٹ دی اوجری لا دتی ہے کہ حضرت فاطمہ دی عمر تھوڑی ہے اجے بچی ہے تے انج کعبۃ اللہ دی دیوار نال جا کے انج ٹیک لا لیندیاں نے انج کعبۃ اللہ دا غلاف پھڑ لیندیاں نے آسمان وال منہ کر کے آندیاں نے عرش والے ربا میرے ابو دا قصور کی ہے عرش والے ربا میرے باپ دا گناہ کی ہے میرا ابو اے تے کہندا ہے اللہ ایک تے او دی پوجا کرو اس جرم دی وجہ تو انہاں نے میرے باپے نو تکلیفاں دتیاں میرے ابو دی کمر دے اوتے گندیاں اوجریاں سٹ دتیاں اللہ میں تیرے کولوں دعا کرنی اللہ انہاں ساریاں نو تباہ و برباد کر دے میرے آقا نے جدوں گل سنی میرے آقا جلدی نال نماز مکمل کردے نے اپنی بیٹی دے آ کے ہاتھ پھڑ لیندے نے آ فرماندے نے بیٹی انہاں واسطے بد دعا نہ کر کیونکہ جدوں تو ہاتھ چکے نے تیریاں دعاواں نے عرش دا رب دا عرش ہلا کے رکھ دیتا ہے تیریاں بد دعاواں نے سارے پردے توڑ کے رب دے ہاں قبولیت دا شرف اختیار کر لے آئے بیٹی نماز تے بد دعا نہ کر اور میرے آقا دی اس گل تو پتہ لگدا ہے بیٹیاں ماپیاں دے حق وچ دعا کرن تے اللہ قبول کر لیندا ہے بیٹیاں ماپیاں دے حق وچ دعا کرن تے اللہ کدے رد نہیں کردا حضرات بیٹیاں تے دعاواں ہی کردیاں رہندیاں نے ماپیاں واسطے روندیاں ہی رہندیاں نے ماپیاں واسطے اللہ کولوں دعاواں ہی کردیاں رہندیاں نے آئیے نہ ذرا غور کیجئے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جوان ہویاں میرے آقا علیہ السلام نے حضرت علی المرتضیٰ نہ نکاح کر دیتا ہے نکاح کیتا شادی ہو جاندی ہے نکاح ہو جاندا ہے جدوں رخصتی دا ٹائم ہوندا ہے بی بی فاطمہ زار زار روئی جا رہیاں نے اینا روندیاں نے کہ کسے دے کولوں چپ نہیں ہو رہیاں کسے دے کولوں خاموش نہیں ہو رہیاں اللہ دے نبی نو جا کے دسیا گیا سونیا بیٹی فاطمہ رو رہی ہے میرے آقا علیہ السلام آئے نے تے میرے آقا فرماندے نے بیٹی روندی کیوں ہے علی دیاں غربتاں ویکھ کے روندی ہوئیں گی تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرا علی غریب ضرور ہے پر پیاری ہے بیٹی ہے میرا علی ایمان والا ہے میں علی دا مال نہیں ویکھیا میں علی دا ایمان ویکھ کے میں اپنی لخت جگر دا ہاتھ علی دے ہاتھ وچ پڑا دیتا ہے جدوں بیٹیاں دا رشتہ کریا کر اودوں نہ جدوں جتھے مال ویکھنا ہے اوتھے ایمان بھی ویکھیا کر اور جتھے سب کچھ وینا ہے برادریاں وینا ہے اور جتھے خاندان ویکھنا ہے اوتھے بھی ویکھیا کر جدے ہاتھ دے وچ میں اپنی بیٹی دا ہاتھ دے رہا او ایمان والا بھی ہے کہ نہیں او نمازی بھی ہے کہ نہیں میرے آقا علیہ السلام اپنی بیٹی نو انج سینے نال لا لیندے نے کسے دسیا سونے اپنی ماں خدیجہ نو یاد کر کے روندی ہے پئی میرے آقا فرماندے نے پیاری بیٹی جدوں تیری ماں تینوں چھڈ کے چلی گئی
گئی تیری ماں دے جان تو بعد میں تینوں باپ والا پیار بھی دیتا تے میں تینوں ماں والیاں محبتاں بھی دیتیاں نے اور بیٹیاں نال نفرت کرنے والو اے ویکھو تے صحیح نا میرے تیرے مرشد پاک نے اپنیاں بیٹیاں نال کنی محبت کیتی ہے کتنا پیار کیتا ہے تے میرے آقا دی بیٹی روندی روندی رخصت ہو رہی ہے اکھاں وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے ادھر میرے آقا رو رہے نے ادھر بیٹی پیاری رو رہی ہے تے کہندیاں ہون گیاں بابل میریاں یاداں تیرے گھر رہ گئیاں بابل میریاں یاداں تیرے گھر رہ گئیاں لکھیاں نصیباں دیاں جولی وچ میری بہ گئیاں بابل میریاں یاداں تیرے گھر رہ گئیاں بابل میریاں یاداں تیرے ول رہ گئیاں دھیاں گھر ماں پیاں دے رحمتاں نے ہون دیاں ماں پیاں نو دکھ آوے بوک بوک رون دیاں دھیاں گھر ماں پیاں دے رحمتاں نے ہون دیاں ماں پیاں نو دکھ آوے بوک بوک رون دیاں اور رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجاں نال پال دے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجاں نال پال دے عزت تو کیر جس دی رکھ دے سنبھال کے عزت تو کیر جس دی رکھ دے سنبھال کے ماپیاں دا ویڑا چھڈ او ویراں دا ویڑا چھڈ ایک دن ٹر جاندیاں دیاں گر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں اللہ دکھ نہ دیوی کسے نو دھیاں دے پوچھ انہاں لوکاں کولوں جیڑے دکھی نہ جیاں دے وہ پیر بوئے پاندیاں اتھرو بہاندیاں دیاں در ماپیاں دے رحمتاں نے ہوندیاں میرے آقا نے شادی کر دیتی ایک دن دا موقع ہے میرے نبی نو بھوک لگ جاندی ہے آقا نو بڑی بھوک لگی ہے بھوک نے انہاں بے چین کر دیتا میرے آقا چل دیاں اپنی بیٹی فاطمہ دے گھر آئے میں اپنی بیٹی دے گھروں کوئی چیز کھا کے آنا میرے آقا بیٹی فاطمہ دے گھر آئے تے بیٹی فاطمہ دوڑ کے آندیاں نے میرے آقا علیہ السلام سینے نہ لاندے نے متھا چومدے نے تے حضرت فاطمہ نے اپنے بابے نو اپنی جگہ تے بٹھا دیتا ہے اماں جی عائشہ فرماندیاں نے جدوں بیٹی فاطمہ نبی پاک دے کول جاندیاں نبی پاک اٹھ کے استقبال کر دے بیٹی نو سینے نہ لاندے متھا چومدے بوسا دیندے تے جدوں بیٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جاندی پھر میرے آقا اٹھ کے اپنی بیٹی دا استقبال کر دے متھا چوم دے تے اپنی بیٹی نو اپنی جگہ تے بٹھا لیندے حضرات عزیز وقار بیٹی آندی ہے سونیا اج میرے گھر اندر بھی کھان نو چیز کوئی نہیں تے میرے آقا اٹھ دے نے آقا فرماندے نے میں اپنے یار ابو بکر دے کول جانا شاید کوئی چیز مل جائے نبی پاک حضرت ابو بکر وال جا رہے نے تے ابو بکر اگیوں ہی آ رہے نے ابو بکر آندے نے سونیا کدھر دیاں تیاریاں نے آقا فرماندے نے میں تے تیرے گھر وال کوئی چیز کھان واسطے جا رہا سی ابو بکر آندے نے سونیا میرے گھر بھی چیز کوئی نہیں میں تے تواڈے وال کھان واسطے آ رہا سی دوویں یار مل جاندے نے آندے نے چل عمر وال چلنے عمر کولوں کوئی چیز کھا کے آنے حضرت عمر دی گلی پہ جاندے نے سامنے نظراں پیندیاں نے حضرت علی آ رہے نے حضرت عمر آ رہے نے نبی پاک فرماندے عمر کدھر دیاں تیاریاں نے حضرت عمر فرماندے نے سونیا بھوک لگی سی میں
سوچیا نبی پاک دے کول جانا شاید کوئی کھان نو چیز مل جائے آقا فرماندے نے میں تے تیرے گھر جا رہا سی اے جناب تینوں جانے مل جاندے نے حضرت ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چلے جاندے نے ابو ایوب انصاری نو پتہ لگتا ہے نبی پاک میرے مہمان بن کے آئے نے حضرت ابو ایوب انصاری دے خوشی نال پیر زمین تے نہیں لگ دے انیاں خوشیاں چڑھ جاندیاں نے جلدی نال باغ وچ جاندے نے کھجوراں توڑیاں کھجوراں میرے آقا دے سامنے لے آ کے رکھیاں فرمایا سونیا کھجوراں کھاؤ میں کھانے دا انتظام کرنا وا سونیا میرے تے بھاگ جاگ پے میرے مقدر جاگ پے دوواں جہاناں دیاں رحمتاں نے میرے ویڑے اپنے قدم رکھ لینے نال میرے آقا دے دونوں یار نے انج کھانا پک جاندا ہے کچھ شوربے والا کھانا پکایا جاندا ہے کچھ جناب بھنواں گوشت پکایا جاندا ہے بکری ذبح کیتی جاندی ہے نبی پاک دے سامنے رکھ دتی ہے نبی پاک کھانے وال ویندے نہیں کھانے وال میرے آقا علیہ الصلوۃ والسلام ویندے نے پر کھاندے کوئی نہیں تے انج میرے آقا علیہ السلام انج بوٹیاں چک چک کے ایک پلیٹ وچ پا رہے نے کچھ روٹی دے لقمے میرے آقا ایک پلیٹ وچ پا رہے نے کدے ابو بکر وال ویندے نے کدے عمر وال ویندے نے آقا سونیا گل کی ہے تے میرے آقا رو کے آندے نے میرے یارو جے تسی اجازت دو جے تسی برا نہ مناؤ تے میں کھانا اپنی بیٹی فاطمہ نو ہی دے کے آواں جدوں میں بھکھایا تے میری بیٹی فاطمہ بھی کئیاں دناں دی بھکھی ہے میں کیویں برداشت کر سکنا وا کہ میں ایتھے بیٹھ کے گوشت کھاواں میں کھانا کھاواں تے میری بیٹی کھانے تو ترستی نظر آوے آقا فرماندے نے اجازت دو تے میں آپ اپنی بیٹی نو جا کے کھانا دے کے آواں حضرات میرے آقا آپ جاندے نے تے اپنی بیٹی نو کھانا دے کے آندے نے حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹیاں بڑی محبت کیتی ہے بڑا پیار کیتا ہے اور امت نو درس دیتا ہے اگر بیٹیاں نال پیار کرو گے بیٹیاں نال محبت کرو گے بیٹیاں دا کھان دا انتظام کرو گے پین دا انتظام کرو گے اچھا سلوک کرو گے کل قیامت والے دن انہاں بیٹیاں دی وجہ تو اللہ جنت بھی عطا فرما دے گا اللہ جنت دے اندر اللہ دے نبی فرما دے اللہ میرا ساتھ بھی عطا فرما دے گا حضرات ذی وقار جنت بھی بڑی نعمت ہے تے جنت اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا ساتھ بھی بڑی نعمت ہے اور اس بندے نو میرے نبی دا ساتھ ملے گا اور جن نے اللہ پاک نے بیٹیاں دتیاں تے بیٹیاں اچھا سلوک کیتا بیٹیاں نال محبت کیتی بیٹیاں نال پیار کیتا بیٹیاں دے پیار دی وجہ تو بیٹیاں دے محبت دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام انہوں جنت عطا فرمائے گا کہ جنتاں وچ اپنے محبوب دا ساتھ نصیب فرمائے گا اللہ دے کول دعا ہے اللہ تعالی سانو اپنی بیٹیاں دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے بیٹیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ انہاں دے حقوق انہاں نو دین دی توفیق عطا فرمائے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جتھے بیٹیاں نال پیار کرن دا حکم دیتا ہے اوتھے بیٹیاں دے حقوق بھی دسے قرآن نے کیا ہے کہ دو حصے بیٹے دے تے ایک حصہ بیٹی دا اے قرآن نے مقرر کر دیتا ہے اے حصہ فرض کر دیتا گیا ہے اے نہیں کہ حصہ دین دی واری آئے تے بیٹیاں دھمکی لائی جاوے بیٹیوں اپنے بھائیاں نو معاف کر دیو انہاں نو حصہ اپنا دے دیو نہیں میرے دوستو میرے بزرگو اج تو اپنی بیٹی نو کہہ کے او دا حصہ بیٹیاں نو دلوا دے گا تیری بیٹی تیری گل نہیں موڑے گی اپنا حصہ تیرے پتراں نو دے دے گا لیکن قیامت والے دن یاد رکھی تیرے بیٹیاں نے نہیں پھڑیا جانا بلکہ قیامت والے دن مجرم اللہ دی عدالت تو ہوئے گا کیونکہ بے انصافیاں تو کیتیاں نے میرے دوستو میرے بزرگو اللہ دے کول دعا ہے اللہ بیٹیاں دے حقوق اللہ بیٹیاں نو دین دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین